غور کرنا کہ بعض لوگوں نے نبی پاک دیاں بیویاں نو ازواج مطہرات نو امہات المؤمنین نو جناب اہل بیت نہیں ماندے۔ آؤ ذرا غور کرنا، حضرت ابراہیم علیہ السلام دی طرف جدوں فرشتے بشارت لے کے آئے فرمایا قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت۔ فرمایا فرشتے کی آمدے نے کہ اے اللہ دی بندی تعجب نہ کر، تعجب نہ کر۔ قالوا اتعجبین من امر اللہ، اللہ دے امر دے، اللہ دے حکم دے، اللہ دیاں قدرتاں تے تعجب نہ کر۔ اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم، اے گھر والے تواڈے تے رب العالمین دی رحمتاں دا نزول ہوئے، رب العالمین دیاں برکتاں دا نزول ہوئے۔ سلام علیکم اہل البیت، اے گھر والے تواڈے تے اللہ رب العالمین دی طرف رحمت اور برکت دا نزول ہوئے۔ اہل بیت کنوں کیا گیا؟ بی بی نو کیا گیا؟ کائنات دے لوگوں سب تو پہلے اہل بیت نبی پاک دیاں بیویاں نے جدو حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر اس آیت مبارکہ دا نزول ہویا، نبی پاک نے پیغام بھیجیا، حضرت علی نو بلایا، اپنی بیٹی فاطمہ نو بلایا، حسن و حسین رضی اللہ تعالی عنہما نو بلایا، اپنی چادر دے اندر لے کے چادر دی آغوش چادر دے اندر لے کے نبی پاک نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اے علی نو اپنی چادر تھلے لے آئے، نبی پاک نے اپنی بیٹی نو بٹھا لے آئے، حسن و حسین نو بھی بٹھا لے آئے۔ آپ نے فرمایا اللہ اے بھی میری اہل بیت نے۔ نبی پاک نے دعا کر کے فرمایا اللہ اے بھی میری اہل بیت نے، اللہ اہل بیت کے اندر شامل کر دیو۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ اللہ دے رسول کیا میں بھی اہل بیت؟ آپ نے فرمایا اے رب العالمین نے تینوں مقام پہلی عطا کر دیتا ہے۔ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک نے انہوں پاک کر دیتا ہے، انہوں خوب پاک کر دیتا ہے، ساری نجاستاں رب العالمین نے انہاں تو دور کر دیتیاں نے۔ نبی پاک نے فرمایا کہ اللہ جڑے لوگ حسن و حسین دے نال پیار کرنا، حسن و حسین دے نال محبت کرنا، اللہ تسی بھی انہاں لوگاں دے نال محبت کرے آجے۔